السلام علیکم، میں محمد فرحان سوشل دبی یوٹیوب چینل جہاں فیضان ویڈیو دیکھنے پہلے سارے چینل ضرور سبسکرائب کرنا ہے ول کرنا ہے مزدار ویڈیو شروع اج سب ویسے دعوت ولیمہ تے تے شادی حال ہے دعوت ولیمہ اوتھے جلدی ہن ملدے ہیں دیر تھی نہیں پی فیل لے سب سب ولیمہ تے یہ بیٹھے ہیں فائنلی اس کل ولیمہ کھا دے اگیا سے جرا دھیتے پاسے ولیمہ کھا دے اگے سے تے ہن پترتے پاسے ولیمہ ہن یعنی کہ سٹارٹ ہوسی ولیمہ اسا ہن میں اڑے ہی ولیمہ تے کل وی ویڈیو اتنی گنا بڑا سکیا سے تو نال شیئر کرنا کر سکیا سے اج ہن میں نے ولیمہ کھون ولیمہ کھا تے انے تے اوتھے ہی تک انشاءاللہ السلام علیکم ولیمہ دا تے والی تے نال شیئر کر سوں ہن مل جل دے کل وی اسا کو ٹائم کرن لگ سکیا اسیں کے بعد تھوڑا ہے تک میں ویو دکھا سکیا پہلے جناب سب پہنچ گیا ہے دعوت ولیمہ دے تے پے اے ٹینٹ ماحول تک چیک کرا اب میں کہ اتنے کھڑ جا تو میں میٹ کا ماحول دیکھا خوبصورتی دیکھا زمینا شمینا سارے بڑے پہ سارے کنک یہ ہل نال والی کنک بڑی پی ہے اصل آنے تک میں بیک کمرے دیکھا ہوں چیک کرو یو سارے یعنی کہ دیسی ماحول گاؤں کا ماکھی دا گھونے دیکھو یہ ہے وہ دے یہ ہے وہ دے یعنی کہ تا اج سلا ہے ماکھی کھج تے بیٹھی سارے پاسے دکھاواں کھج دکھر تے بیٹھی اے کھج تے بیٹھی سامنے والی اے جے سامنے کھج کھڑی اے والی اے دے ولا ماکھی دا گھونا اگے ایندے تے بیٹھی سلا حال ہو گئی تے چوبر جے لاون گیا او گھر خراب تے
ਤੇ ਬਰ ਲਹਾ ਕੇ ਜਸ ਤੇ ਥਿੰਕ ਰੇ ਵੇ ਉਹ ਪਰਦਾ ਸੀ ਮੈਂ ਦੇਖੋ ਮੇਰੇ ਸਿਰ ਤੇ ਆਦ ਬਹਿ ਗਏ ਤੇ ਥਿੰਕ ਰੇ ਵੀਡੀਓ ਐਂਡ ਅਗਰ ਸਾਰੀ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਸਾਰੇ ਚੈਨਲ ਜ਼ਰੂਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਨਾ ਹੈ ਕੱਲ ਮਿਲਦੇ ਹਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਨਾਲ ਤਬ ਤੱਕ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼ ਬਾਏ ਬਾਏ।